السلام علیکم دوستو، اج تو وکھانے تھل دے علاقے دی سرائیکی بیلٹ دی شادیاں کی ہوئی ہوندیاں تے اتھے کیڑی وڈی وڈی روٹیاں پکدیاں تے کشے پکدیاں تے دیگاں تے سامان تے ہر شے کیویں ہوندی ہے تے لوگ شادی نو کیویں انجوائے کریندا سب کچھ اس ویڈیو دے وچ۔ اگر چینل تے نوے ہو تے سبسکرائب کرو تے ویڈیو انجوائے کرو۔ دوستو کٹے دا سالن تیار ہو رہا ہے، کٹے دی دیگاں پکدی پئی نے تے تمبو تے اے ویکھ لو تازی تازی دیگ تیار ہیں، اے ویکھ لو اے بکھر دی روٹی ویکھ لو۔ جی جناب، سرائیکی بیلٹ دے وچ اس طرح دی روٹیاں پکائی جاندیاں نے، چاہے روئی ہووے، کوئی بھی سرائیکی ستان ہووے، سرائیکی علاقہ کوئی بھی ہووے، تھل دا علاقہ ہووے یا روئی دا علاقہ ہووے یا تھر دا علاقہ ہووے، روٹیاں ویکھ سکدے ہو۔ یہ ایک پٹھی جی بنا کے اتنے توی جی رکھ کے اتنے اتنی وڈی روٹی پکائی جاتی ہے، مہمان دے اگے پیش کی جاتی ہے۔ لیکن اس روٹی نو پکا کے وہ منجی دے ایک سائڈ تے رکھ دیندے نے، مڑ ایک دھاگا لے کے آندے نے، وہ دے وچ درمیان وچ کٹ دیندے نے روٹیاں نو، روٹی نو کٹ کے مہمان دے اگے پیش کی جاتی ہے۔ یہ ویکھ سکدے ہو کیڑی مہارت نال روٹی توے دے اتنے سٹ رہے ہیں، واہ۔ یہ دوستو، میں صبح صبح اٹھیا مت نظارہ قید کیتا ہی کہ سارے کوے کوے چرند پرند جنگل دی طرف دوڑے جا رہے ہیں، اپنے اپنے رزق دی خاطر، رزق ڈھونڈن واسطے۔ ہٹ کے ذرا ہٹ کے، واہ کیا جمر فریس پیش کیتی جا رہی ہے، لگدیاں دی طرف جناب،